اچھا جی ہوں تے جملہ دینا میں جے دلان دے اندر ایمان ہے نا تو انشاءاللہ ضرور جاگے گا اچھا جی کنواں خرید لیا اس کنواں وچوں پانی کس کس پیتا پیار نال پانی کس کس پیتا سب تو پہلے نبیوں دے سردار نے بھی پیتا حضرت ابوبکر صدیق نے بھی پیتا حضرت عمر فاروق نے بھی پیتا حضرت عثمان غنی نے بھی پیتا خود حضرت مولا علی نے بھی پیتا حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت فاطمہ الزہرا نے بھی پیتا حضرت حسن حضرت حسین نے پیتا سارے صحابہ نے پیتا اہل بیت نے بھی پانی پیتا اور سب تو زیادہ جڑی مزے دی گل ہے نا توجہ نال سننا سیدہ پاک نے پانی پیتا اس کنویں دا جڑا عثمان نے خریدیا اور سیدہ پاک دے بارے انس گھرانے دے بارے رب دا قرآن اعلان فرماندا ہے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اور جڑا نبی دا گھرانہ اللہ نے اس کو پاک کر چھڑیا جو سب جملہ دیواں گا یاد رکھو کہ انشاءاللہ تعالی مزہ آئے گا توجہ نال سماعت فرمانا اس کنویں وچوں سیدہ پاک نے بھی پانی پیتا جن